قبول فرما کے ساڑھے سب واسطے ذریعہ نجات بنائے۔ دوستو اللہ تعالیٰ نے توجہ ہے میرے وال توجہ ایک بار میرے وال رکھنی تجھری تو انہوں پتہ ہے بھی میں نو صرف تواڈی توجہ دی ضرورت ہوتی ہے تے تسی محبت نال وہ گل سنیا کرو جیڑی میں تواڈے اگے بیان کرنا چاہنا۔ اللہ تعالیٰ نے کرم فرمایا سانو او دن عطا فرمایا جڑا اللہ دیا رحمتاں تے برکتاں دا مبارک دن ہے۔ کیوں اس دن آون تو پہلے رب کائنات نے سانو ایک ایسا بابرکت مہینہ عطا فرمایا، ایسا شانہ والا مہینہ عطا فرمایا۔ یہ مہینہ یہ روزے فرض پہلیاں امتاں تے بھی کیتے گئے، لیکن کسی امت تے 5 روزے فرض کیتے، کسی تے 6 کیتے، کسی تے 7 کیتے، کسی تے 8 کیتے، کسی تے 10 کیتے۔ لیکن رب کائنات دی عظمت تو قربان جاواں، اللہ تعالیٰ دی مہربانی تو قربان جاواں، جدوں واری آئی نا یار دی انج نہیں ذرا کھڑک تے بولو آج تے روزے والا بھی نہیں نا بھی تانوں روزہ صبح صبح لگ جاسی۔ کسے نو 5 کسے نو 7 کسے نو 8 کسے نو 10 کسے نو 12، پر جدو واری یار دی آئی نا، جدو واری محبوب دی آئی تو فرمایا سونیا تیری امت تے میں خاص کرم کیتا ہے، تیری امت نو نہ 5 نہ 7 نہ 8 نہ 10 نہ 12 پورا مہینہ ہی میں رمضان شریف دا عطا فرما چھڑے ہے کہ پورا مہینہ تیری امت تراویاں ادا کرے گی تے میں انہاں تے رحمت کراں گا۔ تیری امت پورا مہینہ سحری کھائے گی، میں انہاں تے رحمت کراں گا۔ تیری امت پورا مہینہ روزے رکھے گی تے میں انہاں تے کرم کراں گا۔ اتھوں تک کہ سونیا محبوبہ تیری امت روزہ رکھ کے اپنے بستر تے سو بھی جاوے گی تاوی میں نیکیاں انہاں دیاں لکھدا ہی رہواں۔ تے سونیا پھر جدو افطاری دا وقت آئے گا، جدو جو میرے کول منگن گے میں انہاں عطا فرماواں گا۔ پورا مہینہ امت مصطفیٰ نے یعنی کہ جویں سارا دن مزدوری کردا ہے تے شام نو دی مزدوری ملن دا وقت آ جاندا ہے۔ بیلیو پورا مہینہ اسا مزدوری کی تھی، آج مزدوری دا وقت ہے، لیکن اسی اپنے معاشرے نو خراب کر بیٹھے۔ اسا سمجھیا کہ عید الفطر دا جڑا دن ہے اے عیش و عشرت دا دن ہے، عید الفطر دا دن جڑا دنگا فساد دا دن ہے، عید الفطر دا جڑا دن ہے لڑائی جھگڑے دا دن ہے۔ نانا بیلیا پورے ماہ رمضان المبارک دے اندر شیاطین نو بھی زنجیران دے نال جکڑا گیا۔ عید الفطر دا اے دن اس واسطے نہیں کہ اسی ایک دوسرے نو گالی گلوچ دئیے، عید الفطر دا اے دن اس واسطے نہیں کہ جناب من اسی اپنے موٹر سائیکلہ دیاں باسریاں نکال کے طرح طرح دیاں آوازاں کڑ کے اسی اپنے ہمسایاں نو بھی پریشان کریے، اپنے محلے داراں نو بھی پریشان کریے، اسی اپنے پورے علاقے نو پریشان کریے۔ نہ عید الفطر دا دن اس واسطے کہ اسی اپنے لڑائیاں دے بدلے پورے کریے، نانا جس طرح ماہ رمضان دے اندر تو پورا مہینہ تراویاں بھی ادا کیتیاں، سحری بھی کیتی، روزہ بھی رکھا، افطاری بھی کیتی، دن رات اپنے رب کو ڈرتا رہے۔ اور عید الفطر دا دن بڑا نرم دن ہے، بڑا پیارا دن ہے، بڑا مبارک دن ہے۔ آج اگر شیطان پہمیں کھل بھی گئے اپنے مالک حقیقی دی بارگاہ سجدہ ریز ہو کے عرض کرو یا اللہ اسی گناہگار ہاں، اسی سیاکار ہاں، اسا پاپی ہاں، میرے مولا اسی تیرے امتحان دے قابل نہیں، یا اللہ تیرے یار دے درد غلام ہاں، مدینے والے مصطفیٰ دی امت ہاں، تیرے یار دی غلامی دا پٹا اپنی گردن تے پایا ہے، یا اللہ اسی تیرے امتحان دے قابل نہیں، تیرے عدل دے قابل نہیں، یا اللہ ساڑھے گناہ والنا بیخ اپنے یار کے مدینے والے بیخ کے ساڑھے سارے تے رحم فرما دے۔
ਤੇ ਫਿਰ ਜਦੋਂ ਬੰਦਾ ਇੰਨੀ ਆਜਜ਼ੀ ਇਨਕਿਸਾਰੀ ਦੇ ਨਾਲ ਉਸ ਮਾਲਕ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ अर्ज करदा ना ते खुदा दी कसम मेरा रब बड़ा मेहरबान है। इस वास्ते ते मियां साहब आंदे ने कि अदल करे ते थारे थारे कंबने अगे ऊंचिया शाना वाले फजल करे दे बख्शे जावड़े मैं जे मुकाले जे मौला तो फजल करे ता बख्शे जावन में जे मुकाले। आज आज रब्बे कायनात ने तेरे मेरे ते करम कीता है, तेरे मेरे मालिक ने एहसान फरमाया है। आ जाओ आज अपने रब दी बारगाह दे अंदर सजदा रेज़ हो जाओ। आ जाओ आज अपने रब दी बारगाह दे अंदर दुआवां मांग लो, अपने गुनाहां दी बख्शिश मांग लो, अपने रब दी बारगाह दे अंदरों बीमारां वास्ते सेहत मांग लो, कर्जदारां वास्ते कर्जे दी रिहाई मांग लो, परेशान वास्ते दुआवां मांग लो, बे औलाद अपने रब दी बारगाह दे अंदर झोलियां फैला लो। और खुदा दी कसम है जदों मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम दा वसीला दे के रब कोलों मंगिए रब कदों टालदा है। मेरा रब फरमाता है तुसी मेरे यार दे वसीले दे के मेरे यार दे वास्ते दे के मेरे कोलों मंगो मैं तुहानू अता फरमावांगा। आ जाओ तेरे मेरे नबी इमामुल अंबिया सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने फरमाया ऐ मेरे सहाबा अर्ज की थी फिदा का बीवा उम्मी या रसूल अल्लाह हुक्म होवे। मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मैंने सहाबा जदों ईद उल फितर दा दिन आंदा है मोहब्बत नाल बोलो सुभान अल्लाह। सरकार ने फरमाया जदों ईद उल फितर दा दिन आंदा है जी सोने आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जदों ईद उल फितर दा दिन आंदा है अल्लाह दे नूरानी फरिश्ते अल्लाह दे नूरानी फरिश्ते उन्हां चौकां दे विच उन्हां बाज़ारां दे विच आके खड़े हो जांदे ने जिथों दे नबी पाक दी उम्मत गुजर के ईदगाह वल जांदी है ईद अदा करन वास्ते जांदे ने लोग। उन्हां राहां दे विच आके अल्लाह दे नूरानी फरिश्ते खड़े हो जांदे ने ते फिर लोगां नूं आवाज़ मारदे ने ओए मदीने वाले दे गुलामों ओए अल्लाह दे महबूब दा कलमा पढ़ने वाले हो ओए अल्लाह दी महबूब दी जात ते दरूद सलाम दे गजरे पेश करने वाले हो आ जाओ अपने मालिक हकीकी दी बारगाह दे अंदर सजदा रेज़ हो जाओ। आ जाओ अज अल्लाह ने तुहाडे नबी दे नाल वादा कीता है सोनिया जो भी तेरी उम्मत मंगेगी मैं इन्हां नूं अता फरमा देवांगा। जो भी तेरी उम्मत आज मंगेगी ना मैं इन्हां नूं अता फरमाऊंगा। ते फिर मंगना चाहिए कि नहीं मंगना चाहिए कि नहीं कि असी ईद उल फितर नूं बेहुदा तरीके दे नाल गैरां दा तरीका अपना लिया है। पता नहीं किस तरीके दे नाल मेरे नौजवान मन चले पता नहीं मोटरसाइकिलों ते चढ़ के किस किस्म की कटिंग करा के किस किस्म के दाढ़ी दे डिजाइन बनवा के किस किस्म के गाने बाजे चला के ईद उल फितर दा दिन ये नहीं है और ईद उल फितर दा दिन है जो भी अपने रब कोलों मंग मेरा रब अता फरमाएगा। अल्लाह
اوے دنیا دار کولو اگر منگیے نا، دنیا دار کولو منگیے تے دنیا دار ناراض ہوندے نے، دنیا دار کولو منگیے تے دنیا دار ناراض ہوندے نے، میرے رب کولو نہ منگیے تے رب ناراض ہوندا ہے۔ رب فرماندا ہے میں تہاڈا رب جو ہاں، میں تہاڈا مالک جو ہاں، میں جو تہانوں پیدا کیتا ہے، میں تہانوں خلق فرمایا ہے، تے میرے کولو منگو ہاں آ کے، میرے یار دا وسیلہ دیو تے میرے کولو منگو، جو بھی منگو گے میں رب عطا فرماواں گا۔ تو آجو بیلیو، آج دے دین دے دن، آج عید الفطر دے دن دے اندر توجہ میرے وال کرے آجیں، اپنے معاملات دے اندر میرے وال بھی توجہ کرے آجیں، پتہ لگے کہ مولوی نے عید والے دن کیڑی گل کیتی ہے، میریاں گلاں تے بھی غور کرے آجیں۔ آؤ عید الفطر دا مبارک دن ہے، سانو عید الفطر کس طرح ادا کرنی چاہیے، مسلمانہ غور کری۔ آج تمہیں نواں سوٹ پا لے آئے، ممی نواں سوٹ سے بیتن کر لے آئی، ساڑھے بچیاں نے بھی کپڑے نویں پا لائے نہیں، اسی اپنی آل اولاد نو اچھی طرح شاپنگاں کرائیاں نہیں، لیکن بیلیاں خیال کری تیرے محلے دے اندر یتیم بھی رہندے نے، تیرے محلے دے اندر مسکین بھی رہندے نے، بیلیاں انہاں یتیماں مسکیناں دا خیال کری۔ جس بندے نے بھی آج کسے یتیم دے سر تے ہاتھ رکھ دیتا، خدا دی قسمیں انہوں رنگ لگ جانگے، آج انہوں رنگ لگ جانگے۔ میرے آقا کریم علیہ السلام عید الفطر والے دن نبی پاک علیہ السلام سرکار تیار ہو گئی، اپنے بیٹے حسن و حسین نو نال لے گئی۔ آقا کریم علیہ السلام عید والے دن عیدگاہ دے اندر جا رہے نہیں، ایک انگلی دے نال آقا حسن ٹرے جا رہے نہیں، دوسری انگل پکڑ کے آقا حسین ٹرے جا رہے نہیں۔ آقا کریم علیہ السلام عیدگاہ دے راستے دے اندر جا رہے نہیں، اچانک تیرے میرے نبی دیوں ایک بڑی درد بھری آواز سنائی دیتی، روندیاں ہویا آواز تیرے میرے نبی دے کنا دے اندر آ گئی، جویں بڑا کوئی درد نال رو رہا ہے، سسکیاں بن بن کے کوئی روندا ہے پیا۔ رحمت للعالمین دے کنا چ آواز آئی، میرے آقا نے فرمایا بیٹا حسن و حسین آ بیکھو آج عید دے دن کندی رون دی آواز پہ آؤندی ہے، آج کون روندا ہے پیا، آج دے عید دا دن ایڈی درد بھری آواز کندی ہے، اے کون روندا ہے پیا۔ جدو میرے آقا کریم علیہ السلام نے توجہ فرمائی، ویکھیا کیے سڑک دے کنارے ایک چھوٹا جا یتیم بچہ بیٹھا ہے، جن دے اپنا والا دے اندر بھی غرد و غبار ہے، کپڑے بھی پھٹے پرانے نے، اکھاں دے وچ آنسوئے، رو کے عرض کر رہے کاش اج میرا بھی ابو ہوندا، کاش اج میری بھی ماں ہوندی، مینوں بھی غسل دے کے میرے کپڑے پواندی، اج میں عیدگاہ دے اندر جا کے عید کردا۔ جدوں درد بھری آواز تیرے میرے نبی نے سنیے، رحمت للعالمین نبی دیاں اکھاں دے اندر آنسو آ گئے نے، میرے کریم آقا اس بچے دے قریب گئے نے، جا کے میرے کریم نبی نے اس بچے نو چکے آئے، علم نشرہ دے سینے دے نال لالے آئے، میرے کریم نبی نے اس یتیم بچے نو چک کے اپنے علم نشرہ دے سینے دے نال لایا ہے۔ ادھر صحابہ عیدگاہ دے اندر تیرے میرے نبی دا انتظار پیا کر دینے، کدوں سونا آوے گا، سانو عید پڑھاوے گا، نالے اپنی دید کرواوے گا۔ ادھروں سرکار نے یتیم بچے نو چکے آئے، چک کے اپنے سینے دے نال لایا ہے، سینے دے نال لا کے میرے نبی عیدگاہ وال نہیں گئے، واپس اپنے گھر چلے گئے نہیں، اس بچے نو لے آئے کہ اپنے گھر چلے گئے نہیں، جا کے تیری میری اماں امہات المومنین اما عائشہ صدیقہ نو فرمایا، اے عائشہ ایس میرے بیٹے نو تسی غسل دے
اس یتیم بچے نو حسن دیو تیری میری اما عائشہ صدیقہ نے اس یتیم بچے نو غسل دیتا وے میرے نبی نے حسن و حسین واسطے جڑے نویں کپڑے بنوا کے رکھے سن میرے نبی نے ید اللہ دے گورے گورے ہاتھاں دے نال اس یتیم بچے نو آپ کپڑے پوائے نے میرے نبی نے فرمایا اے بچیا پریشان نہ ہو کی ہویا ہے اج جو تیرے سر تے باپ دا سایہ نہیں ہے اج تیرے سر تے تیری ماں دا سایہ نہیں ہے پر پریشان نہ ہو مینوں تے میرے رب نے در یتیم بنا کے دنیا تے کلے آئے میں تے یتیماں دا سہارا بن کے آیا تو بچیاں پریشان نہ ہو میرے نبی نے فرمایا بچیا کیا تو پسند کریں گا تیرے ویر حسن و حسین ہوون تیری ماں عائشہ تو صدیقہ ہووے تیرا بابا سارے نبیاں دا سردار ہووے کیا تو یہ گل پسند کرے گا رو کے بچہ عرض کردہ سونیا اینی مہربانی میرے تے اینا کرم میرے تے لج پالا اینا کرم میرے تے میرے نبی نے فرمایا ہاں ہاں بچیاں تیرے تے اینی شفقت کیتی جائے گی عرض کیتی سونیا اگر میرا باپ نبیاں دا امام بن جائے میرے ویر جنتی نوجوانہ دے سردار بن جان میری ماں مومنہ دی اما عائشہ بن جاوے تے میں اور کی لینا مان میں دنیا تو اور کی لینا ہی میرے نبی نے اس بچے نو سینے دینا انگلی دینا لایا ہی عید گاہ دی ول ٹر پینی صحابہ نو عید پڑھایا او بچہ میرے نبی نو ویکھ دائے تے نالے ویکھ کے آندائے کہ صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ لے بھی بیلیو گل سن لو یہ آخری شعر ہے تے عید دا دینے کسے بندے دے ہاتھ بھی تھلے نہ ہون تے آواز بھی بند نہ ہوئے سارے بلند ہاتھ کر کے اچھی آواز نہ پڑھو جے اس بچے تے کرم ہو سکتا ہے تے اپنے تے بھی ہو سکتا ہے آج اچھی آواز نہ پڑھو صدا وسدا ہاتھاں نو چکو صدا وسدا باہر والے دان لاؤ تسی بھی پڑھو ہاتھ چک کے صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہندائے غریباں دا گزارا یا جتھے ہندائے غریباں دا گزارا یا رسول اللہ صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ دی دعائی پا جو صدا وسدا روے تیرا دوارا یا صدا وسدا حکیم صاحب ہاتھ چوک کے پڑھو صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہندائے غریباں دا گزارا یا رسول اللہ ساڑھا غریباں دا تا گزارا بھئی مدینے ہی ہوں ہے ساڑھیاں نسلہ ہوں دے لنگر تے پڑیاں اسی پال دے پیاں پال دے رہن گے سارا جگ ہی میرے نبی دے لنگر تے پہ پیال ہے
سارا جگ دا نبی ساری کائنات دا سہارا تیرے میرے نبی نے میرے مصطفیٰ تو بغیر کچھ نہیں ہے اور ساری مخلوق میرے تیرے نبی دی غلام ہے ساری مخلوق تیرے میرے نبی دی امت ہے ساری مخلوق تیرے میرے نبی دی ذات تے درود و سلام پڑھ دیئے تو اللہ تعالیٰ سانو بھی آقا کریم علیہ السلام دی سچی پکی غلامی عطا فرمائے اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دے عشق دے اندر سانو اپنی زندگی گزارن دی توفیق عطا فرمائے تو بیلیو آج یتیمہ دا سمجھ آئیے اگر کوئی غریب مل جاوے تے تانا نہیں مارنا اگر کوئی یتیم بچہ مسکین ٹکر جاوے انہوں پیار کر رہے پتہ نہیں رب کنہ کمہ چ راضی ہے ایک باری یتیم نے آہ دیتا نا مولا میرے نالے نے پیار کیتا ہے خدا دی قسم ہے تیرے ہزاراں سجدیاں نالوں اللہ ہو جانا ہی یتیمہ نال پیار کرو مسکینہ نال پیار کرو آج تیرے گھر دے اندر گوشت پکے تیرے گھر دے اندر بچے عید منامن تے یتیمہ نو پتہ نہ لگے انہوں نے اس چیز دا فکر نہ ہوئے کہ ساڑھے بھی سیر تے باپ دا سایہ نہیں انہوں نے اس چیز دا احساس نہ ہوندے دے انہوں دی مدد کرو مدد کرو لنگر اوتھے ہی آندہ ہے جتھے تقسیم کاری ہوئے تے جتھے بندہ ساپ بن کے بہ جاوے نا پھر ادھر محبوبے بند ہو جاندے دے انہوں ونڈو جے اگر رب نے رزق دیتا ہے نا تو انہوں یتیمہ مسکیمہ تے تقسیم کرو میرے نبی نے تے کچھ بھی نہیں رکھیا میرے نبی تے بوئے تے اگر کوئی غیر بھی آیا تے سرکار نے خالی چولی نہیں واپس لوٹایا اللہ عمل دی توفیق عطا فرمائے بیلیو مسجد دا بڑا سونا کم ہو گیا